جاگ بندے جاگ جاگ جوانا جاگ ساری رات گلا کرنا فون تے جدوں جناب رب نو منان دا ٹائم ہوندا ہے ادو سو جانا ہے جدوں سحری دا ٹائم ہوندا موبائل بند کر کے ڈیٹا آف کر کے موبائل فلائٹ موڈ تے لا کے ادو سو جانا ہے ساری رات لوکاں نو منانا ہے تے جدوں رب نو منان دا ٹائم آندا ہے ادو سو جانا ہے جاگ جوانا جاگ ویلا سرگی دا جاگ بندے جاگ ویلا سرگی دا جاگ بندے جاگ ویلا سرگی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا جیڑا بندہ ہے اس دے در اتے آندا ہے جیڑا بندہ ہے اس دے در اتے آندا ہے سجدے پہ کے سونے رب نو مناوندا ہے قدر کردا ہے قدر کردا ہے اللہ اس دی عرضی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا اور جیڑا بندہ وضو کر کے جلدی آجا مصلی تے وضو کر کے جلدی آجا مصلی تے کر لے بھروسہ کو رب اکلے تے ایک طریقہ پاک محمد عربی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا جاگ بندے جاگ جاگ جوانا جاگ ساری رات گلا کرنا فون تے جدوں جناب رب نو منان دا ٹائم ہوندا ہے ادو سو جانا ہے جدوں سحری دا ٹائم ہوندا موبائل بند کر کے ڈیٹا آف کر کے موبائل فلائٹ موڈ تے لا کے ادو سو جانا ہے ساری رات لوکاں نو منانا ہے تے جدوں رب نو منان دا ٹائم آندا ہے ادو سو جانا ہے جاگ جوانا جاگ ویلا سرگی دا اٹھ کے کر لے کم تو رب دی مرضی دا اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا دعا اللہ کوڑوں کرنی ہے تے مخصوص اوقات